کہندے نے مکہ تے طائف دو بستیاں نے، اگر اللہ پاک نے قرآن نازل کرنا ہوندا اللہ رجل من القریتین عظیم، اللہ پاک نے دونوں بستیاں چونکہ امیر تے قرآن نازل کردا. کہندے نے وقالوا یا ایھا الذی نزل علیہ الذکر انک لمجنون، کہندے نے کہ اسی تے نہیں مندے تسی اللہ دے نبیو مگر مجنون ہو، معاذ اللہ پاگل ہو. نبی پاک نے نہ کیا تے فرمایا میرے سونیا محبوبا جنہاں دیاں گلاں دا میں جواب نہ دواں تے مینوں وی رب کنے کہنا ہے. ایک کہندے نے انک لمجنون تے میرا رب کہندا نون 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 والقلم وما یسطرون. فرمایا نون مینو والقلم، مینو قلم دی قسم ہے، وما یسطرون قلم جو تحریر کر دیندی مینو اس تحریر دی قسم ہے. ما انت بنعمت ربک بمجنون، میرے سونیا تو میری نعمت نال مجنون تے نہیں. وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونَ، سونیا تواڈیاں تے نیکیاں انیاں نے کلمہ لکھ دیاں ٹوٹ جان، سیائیاں لکھ دیاں مک جان، تواڈیاں نیکیاں تحریر دے اندر نہیں کوئی قلم لے آ دی تے رہ گئی نا ظالمہ دی گل. کہندے نے انک لمجنون، میں کہنا وا انک لعلی، پڑھو وا انک لعلی وَإِنَّكَ لَعَلَىٰ، پڑھو وَإِنَّكَ لَعَلَىٰ، تو انہوں سونج پڑھو وَإِنَّكَ لَعَلَىٰ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ. فرمایا سونیا تو انہوں پاگل کہن والے مجنون کہن والے معاذ اللہ اصل دے اندر آپ پاگل تے بے وقوف تے مجنون نے. او میرے سونیا کملی والیا میں تے تینوں اعلی اخلاق دا مالک بنا کے بھیجے آئے. ہمارا داتا الہ اور کیا چاہیے، رہنما مصطفیٰ اور کیا چاہیے. پڑھو خمیر نڑ ہمارا داتا الہ اور کیا چاہیے، رہنما مصطفیٰ اور کیا چاہیے. دعوت خطاب دینے جا رہا ہوں آپ کے اور میرے محبوب خطیب حضرت مولانا قاری سمیع اللہ ساجد صاحب. آپ شیخ پورہ و مائک پر تشریف لائے اور آپ سے ہم کلام ہوتے ہیں. قاری سمیع اللہ ساجد صاحب. بسم اللہ الرحمن الرحیم. تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا. اے کون آیا جدے آیا بہاراں مسکرا پئیاں، کھلنے پھل تے کلیاں ہزاراں مسکرا پئیاں. ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے. درود و سلام امامنا فی الدنیا والآخرہ جناب محمد الرسول اللہ. ہاں جی میں نے شروع کر لین دیو، آپ باہر ہی چنگے سا اتھے ہو جاندی تقریر، باہر گرمی بڑی ہے سین جلسہ ہو جاندہ. بلا لینے انشاءاللہ، اللہ پاک تو انہوں جزا دے. آواز تھوڑی رکھو، تھوڑی ماشاءاللہ سادہ رکھو، آواز ٹانٹا بند کر چھڑو. اج دا عظیم و شان کانفرنس اور پروگرام میں تے پہاری حافظ عثمان شاکر صاحب واہ دیر دے ماشاءاللہ علماء کرام نو سن رہے ہیں. حافظ صاحب کاندھ نہ لگے نے جا کے ماشاءاللہ. بہرحال اللہ پاک انہاں دی زندگی دراز فرمائے. یہ ساڑھے بڑے نے، اللہ پاک انہاں نو صحت والی ایمان والی لمبی زندگی دے، آمین کہو. یقین کرو آج جڑا ساڑھا ماحول ہے نا جلسیاں دا، یہ تفریحی پروگرام بن گیا ہے. تفریحی مطلب شغل میلہ،
ਇਹਨੂੰ ਕੁਝ ਤਬਦੀਲ ਕਰੀਏ ਮਾਹੌਲ ਨੂੰ ਤੇ ਕੁਝ ਤਰਬੀਅਤੀ ਮਾਹੌਲ ਬਣਾਈਏ ਜੇ ਅੱਲਾਹ ਪਾਕ ਸਾਡਾ ਭਲਾ ਕਰੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾ। ਕੀ ਖਿਆਲ ਹੋਣਾ ਚਾਹੀਦਾ ਕੋਈ ਨਾ। اور یقیناً اللہ دے محبوب علیہ السلام نو اللہ نے جڑا قرآن دیتا ہے، اس قرآن دے ذریعے پیغمبر دے ذریعے اللہ نے مینوں تانوں ڈرایا کہ اینا آ گناہ نہ کرنا ورنہ جہنم تیار ہے۔ ساڑھے مسلمان چکدے ہی کوئی نہیں۔ اور یاد رکھو اللہ اج قرآن نو زبان دے دوے نا، زبان قرآن پاک نو بولن دی توفیق دے دوے اللہ۔ قرآن کہے تو زانی ہے، قرآن کہے تو بے نماز ہے، قرآن کہے تو شرابی ہے، قرآن کہے تو زانی ہے، قرآن کہے تو چگل خور ہے، تو ساڑھے کئیاں مسلمانہ نے قرآن نو گھروں کڈ دینا ہے، قرآن نو گھر وچ رکھنا ہی نہیں۔ جدو قرآن نے بول بول کے ساڑھے گناہ واضح کرنے نے تے ساڑھے کئیاں اہل حدیثاں نے اہل سنت نے قرآن پاک نو باہر کڈ دینا بھی سانوں کو نہیں لوڑ قرآن دی۔ اے شکر کرو کہ قرآن ساڑھے نال کلام نہیں کرتا، اسی قرآن پاک نو پڑھنے ہیں۔ اس جلسے دا کی فائدہ ہے، اس پروگرام دا کی فائدہ ہے جڑا کو ایک گناہگار آیا ہے وہ اپنی صلاح کرن دی بجائے ہاسا میلہ کر کے تو ٹر جائے، فائدہ ہوندہ ہے کوئی؟ پروگرام دا فائدہ ہے کہ جدو بندہ سمجھن دا ذہن لے کے آئے تے تربیت دے واسطے تربیتی ماحول بنا کے دے بیٹھ کے پڑھے۔ یہ نہ ہوئے کہ مولوی ہاں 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 سواد آیا تقریر کیتی، سواد آیا جناب ایڈی لمبی ایک لائی، ادھروں سنیا تو ادھروں کڑ دیتا، کوئی فائدہ تے نہیں۔ دعا فرمائیے اللہ پاک سانو قرآن دا بھی عمل بنائے، نبی دی حدیث دا بھی بنا دے۔ میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینے تے قرآن آیا ہے، سبحان اللہ۔ فرمایا تبارک الذی نزل الفرقان، فرمایا میں پاک ذاتاں جن نے فرقان نو نازل کیتا ہے۔ میرے بھائیو فرقان دا معنی کیے حق تے باطل دے درمیان فرق کرنے والی کتاب۔ تبارک الذی نزل الفرقان، اللہ پاک نے شرک تے جناب توحید دے درمیان فرق کرنے والی کتاب نازل کیتی ہے۔ تبارک الذی نزل الفرقان، بدعت تے سنت دے درمیان فرق کرنے والی کتاب اللہ پاک نے اپنے پیغمبر دے سینے تے نازل کی دی۔ کس نبی تے آئی؟ فرمایا اللہ عبدی، اللہ نے اپنے بندے دے سینے تے قرآن نازل کیتا ہے۔ کس وجہ تو کیتا ہے؟ فرمایا لیکون للعالمین نذیرا۔ فرمایا قرآن دے ذریعے میرا پیغمبر توانو ڈرائے عذاب جہنم تو، قرآن دے ذریعے میرے پیغمبر توانو ڈران عذاب قبر تو، قرآن دے ذریعے میرا سونا پیغمبر شرک تو توانو ڈرائے، زانیاں دے ظلم تو، زانیاں دی سزا تو میرا پیغمبر ڈران والا بن کے آیا۔ تبارک الذی نزل الفرقان، ایت پڑھو خواہ تبارک الذی، سارے پڑھو نا مسلمان بیٹھے ہو۔ تبارک الذی نزل الفرقان علی عبدی لیکون للعالمین نذیرا۔ توجہ فرمائیے توجہ، اللہ نے قرآن نو اپنے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے سینے تے نازل کیتا ہے۔ میرے پیغمبر نے مینوں توانوں ڈرایا ہے۔ آؤ سونیو پہلا ڈراوا قرآن دا سنو۔ فرمایا وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَى قَالَ رَبِّ لِمَ حَشَرْتَنِي أعمى وقد كنت بصيرا۔
فرمایا جڑا بندہ اللہ پاک فرماندے نے میرے ذکر تو منہ پھیرے گا میں قیامت والے دن انہوں انیا کر کے قبر چن نکالاں گا انہوں دنیا تے میں معیشت دی سزا دواں گا جڑا بندہ نماز تو منہ پھیر دے اللہ پاک فرماندے نے میں انہوں انیا کر کے اٹھاواں گا قبراں وچوں اج بے نماز قبراں چوں نکلے آئے انا ہویا پہ آئے ایدی سزا کیے اج جڑا انا ہویا پہ آئے اے نماز نہیں سی پڑھ دا اے کی کردہ سالے بولو کی نہیں سی کردہ آج اللہ دی قسمیں گھراں دے گھر بے نمازی نے ایک بندہ نماز پڑھ دا تے 5-7 جنے بے نماز کی فائدہ جلسہ سنن دا میں نے دسو اینے ہزاراں روپیے لا کے تقریراں کرانے علماء نو سددے تے پھر بے نماز ہی رہنا نہ سدو مرو نہ جلسے کراؤ اور جے بے نماز ہی رہنا ہے تے کل جلسیاں دا میرے سونے ہو فائدہ ہے کہ بول کے دسو ہن میں انشاءاللہ وعدہ لینا کیڑے بندے نے جو فجر پڑھن گے نا انشاءاللہ اچھی کہو انشاءاللہ فجر پڑھو گے یقین جانو نبی پاک نے فرمایا شاکر صاحب نے پوچھ لو اللہ دے نبی نے فرمایا اسکال الصلاۃ علی المنافقین صلاۃ الفجر و صلاۃ العشاء فرمایا 2 نمازاں منافقاں تے بھاری گزر دیاں نے ایک فجر دی نماز ہے دوسری عشاء دی ہے تے میرے پیغمبر نے فرمایا ادھروں سون دا ٹائم ہے ادھروں اٹھن دا ٹائم ہے تے میرے نبی فرماندے نے منافق لبنا ہوئے فجر والے ویکھ لیا کرو تے عشاء والے ویکھ لیا کرو منافق فجر بھی نہیں پڑھ دے تے عشاء بھی ہن نظر مارو خان ساڈے تے اللہ کی دی خیر کو نہیں نا منافق بیٹھا اور یقین جانو یہ تحفہ جڑا نب نے پیغمبر نو دیتا اسی قبول ہی نہیں کیتا تے میرے پیغمبر معراج تے گئے نے تے اللہ نے چھٹے اسمان تے ملاقاتاں جناب موسیٰ پیغمبر نال کرا دتیاں نے سبحان اللہ باہر لے پائیو تسی بھی سبحان اللہ کہہ دیو جو توفیق ہو تھوڑا کچھ سانو بھی ماشاءاللہ 500 دا نوٹ آیا تو ہن تے کہو سبحان اللہ ہاں سبحان اللہ پہ کہہ دیو نا بڑھدی تے ہے نا کہو سبحان اللہ میں نو بھی پتا گرمی بڑی ہے لیکن چلو جتھے تسی بیٹھے ہو میں نو اپنا حمزہ کہہ رہا سی انہاں نو کہو اندر آن تے میں کہنا میں نہیں کہندا کہ تسی اندر آؤ جتھے بیٹھے بس ٹھیک ہے سنی رکھو تسی چند منٹ پھر آپ صاحب نو ٹائم دئیے توجہ میرے ول تو بھی دینا ماشاءاللہ چل لیا پھر ماشاءاللہ اللہ قبول فرمائے یہ محبت ہے نا علماء نو پیسے دے نے اللہ پاک انہاں دنیا آخر دیاں بھلائیاں دے ادھر میرے حال ویکھو کئیاں دے پیسے لکھاں دیاں کمیٹیاں برباد ہوندیاں نے تے کئی جناب خسریاں تے سٹھی جاندے نے آپ دین دا کام ہے اللہ تو جزا دے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے واپسی ملاقاتاں جناب موسیٰ پیغمبر نال ہوئیاں تے جناب موسیٰ علیہ السلام عرض کر دینے سونیو حبیب اللہ سو رب وال گئے ہو تے اللہ پاک نے تحفے کی دیتے نے تے میرے پیغمبر فرمان دینے موسیٰ جی اللہ نے وڈا تحفہ 50 نمازاں دیتیاں نے وڈا تحفہ کنیاں نمازاں دے 50 پڑھنیاں پہ جاندیاں تے لگ لو جانی سی جے 50 پڑھنیاں پیندیاں تے لگ پتہ نہیں سی جانا تے موسیٰ علیہ السلام عرض کر دینے سونیا میں تواڈے تو پہلا اللہ دی زمین دا تجربہ کار نبی گزر چکے آواں میری امت نے من سلوے کھا کے مٹھے لونے سلونے کھانے کھا کے میری امت نے 2 نہ پڑھیاں تواڈی امت 50 پڑھن لگی واپس جائیے تو نمازاں اندر ریکویسٹ کیجئے تے معاف کرائیے نمازاں ادھر دیکھو نا نمازاں ایک کاروبار سنیا تینوں میں کہنا میرا گلا اگے بڑا خراب ہے دن رات بول کے تے کچھ اتنے دیسی گھیو کھا بیٹھا ہاں شاکر صاحب فرماندے نے گلا اتنا ڈسٹرب ہویا بھی کلے نے کھادا ہی تے میں انشاءاللہ دیاں گا تانوں بھی اللہ دے فضل و کرم نال زندگی رہے صحیح حافظ عثمان شاکر صاحب دی انشاءاللہ انہاں تو دیسی گھیو نہیں نہ تے جان بھی قربان ہے ماشاءاللہ ادھر توجہ میرے وقت تھکے تے کونی جے تے شاکر صاحب دا بیان سننا ہے 2 کو میں بھی تو گلاں سنا لواں کہ کوئی نہ چلو ہن آئے تے سن لو
تے جناب موسیٰ علیہ السلام فرمان عرض کردے نے سونےو اللہ کول جاؤ تے نمازاں دے اندر تخفیف کرا کے آؤ تے نمازاں گھٹ کرا کے آؤ. میرے پیغمبر گیا کسے چکر اندر 10 کم ہوئیاں, کسے چکر اندر 5 کم ہو گئیاں, 50 وچوں کردیاں 40 رہ گئیاں, 35 رہ گئیاں, 25 رہ گئیاں, 15 رہ گئیاں. او پیر محل دے سونےو 10 دوستو اینڈ تے بول کے دسیا جے کنیاں رہ گئیاں؟ جدو 5 نمازاں رہ گئیاں جناب موسیٰ علیہ السلام کول میرے پیغمبر پھر تشریف لے آئے نے تے موسیٰ علیہ السلام عرض کردے نے سونےو ہون کی بنے آجے؟ تے نبی پاک فرماندے نے موسیٰ جی ہون تے 5 رہ گئیاں نے. کنیاں رہ گئیاں؟ 5. تے موسیٰ علیہ السلام عرض کردے نے سونےو جے میری منو تے کو ہور پھیرا لاو نا. انہاں تہاڈی امت والےاں نے 5 بھی پڑھنیاں. بولو 5 بھی پڑھنیاں, سارے بولو 5 بھی پڑھنیاں. آندے نے کو نہیں پڑھنیاں, 5 دے پڑھنیاں نے نا. وہ گل موسیٰ علیہ السلام دی ہے. تے نبی پاک فرماندے نے موسیٰ جی جڑا جنہیں 5 بھی نہیں پڑھنیاں میرا قادہ امتی ہے. موسیٰ جی ہن مینوں رب وال جاندیاں شرم آندی ہے تے میرے پیغمبر واپس آ رہے نے تے رب نے اعلان کر دیتا ہے یا خمسن وخیا خمسون. میرے سونے تو 5 نہیں لے کے جا رہا, تو 50 ہی لے کے جا رہا ہے. تیری امت نمازاں 5 پڑھے گی, میں ثواب 50 دا دیندہ رہاں گا. ایک روز مومنوں تمہیں مرنا ضرور ہے, پڑھتے رہو نماز تو چہرے پہ نور ہے. جو پڑھتے نہیں نماز تو اپنا قصور ہے. اور میرے سونےو تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا. فرمایا میں اپنے پیغمبر نو بھیجیا تاکہ قرآن دے ذریعے میرا پیغمبر میرے عذابات تو ڈرائے. ہن توجہ ذرا میرے وال کرے آجے. تے میرے نبی نے ڈرایا ہے, پہلا بیان کیتا ہے. میرے نبی نے پہلا مسئلہ سمجھایا ہے, بعد دے اندر وعید بیان کیتی ہے. تے میرے پیغمبر فرماندے نے نماز پڑھ دیاں دھیان سجدے والی جگہ تے رکھنا ہے. کتھے رکھنا ہے؟ اچھی بارے پاس بولو. نماز پڑھ دیاں دھیان کتھے رکھنا ہے؟ نماز پڑھ دیاں دھیان کتھے رکھنا ہے؟ تے ساڈے بھرا اللہ معاف کیتی ہے. پتہ نماز کنج نیت نے اللہ اکبر. نماز نیت دیا ندیا مسجد دے پکھے گن لینے آ. نماز نیت دیا نیت اتا منہ کر کے پکھے گن لینے آ. پھر نماز پڑھ دیاں فاتحہ پڑھ دیاں ادھروں داڑھی نو کھرک لیا تے ادھروں اشتہار گن لیا. آ کوئی نماز ہے؟ یہ تے رب نال مذاق ہے. پھر ساڈے کئی برا جناب نماز 120 دی سپیڈ تے پڑھ دے نے, 20 دی سپیڈ تے. الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد. آ کیوں ڈا پیا ہے؟ او یار رب دا مذاق ہو رہا کہ نماز تو پڑھ رہا ہے, جناب تو نہ ہی پڑھ. نماز بھی سکون نال پڑھ دے. انہاں نو بڑی کاڑ ہے, انہاں نو بڑا جناب رب نو بھی علامہ لان ہوندے نے نماز پڑھن. میں رب دا تے میرے پیغمبر فرماندے نے جلدی جلدی نماز پڑھنی نہیں. تے امام نماز دے اندر دھیان بھی سجدے دی جگہ تے رکھنا ہے. تے نبی پاک نے فرمایا جڑا دائیں بائیں ویندا نا سجے کھبے نماز وچ, قریب ہے کہ اللہ انہاں دیاں اکھاں اچک لوے تے رب انہاں نو انھیاں کر دے. تے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا نماز دے اندر امام تو سبقت بھی نہیں لینی. امام رکوع پہ آئے اونی دیر نہیں اٹھنا جنی دیر امام نے سر نہیں چکنا. امام سجدے پہ آئے انہی دیر نہیں چکنا سر جنی دیر امام سجدے جو سر بولو سر. تے ساڈا کی حال ہے؟ امام صاحب علیہ سجدہ پہ نے سجدے اندر پہ نے تے ساڈے بھرا جناب سجدے جو سر چوک کے تے سیدھا لم لیٹ پہلا کھلوتے ہوندے نے. آ تے حال ہے. نبی پاک نے فرمایا جڑا امام تو پہلا سبقت لیندا تے سر چکدا قریب ہے کہ رب دا سر کھوتے دا بنا دے گدے دا. آ تے حال ہے ساڈیاں نماز پڑھنے تے چج نال نہیں پڑھ دے.
لیکون للعالمین نذیرا، اللہ دے نبی نے ڈرایا ہے کہ اے کام نہیں کرنے، جے نماز پڑھنی تے بندیاں کو پڑھنی۔ میں گیا اتنے ملتان تقریر کرن، ملتان تمہیں پتہ نا اسٹیشناں تے چھوٹیاں چھوٹیاں مسجداں بڑیاں ہوندیاں نے، تے میں اتنے نماز پڑھن لگا، زور دی نماز، اثر دی نماز میں دو دو کر کے کٹھیاں کیتیاں، تے سفر دی نماز دو دو کر کے میں نماز پڑھن لگا، دو دو رکعتاں کر کے سفر دی نماز مسافر دی جڑی ہوندی ہے۔ تے میرے نال ایک بزرگ کھڑے نے، یقین جانو کھلے میں فاتحہ پڑھی ہے تے بابے ہوراں نے 4 رکعتاں پڑھ لیاں نے۔ میں فاتحہ پڑھی ہے تے بابے ہوراں 4 پاؤ پراں پھڑکا کے ماریاں۔ تے حال ہے ساڈا۔ تے میرے سونیو، جے امام بھول جائے تے پچھوں کی کہنا ہے؟ ادھر میرے حال ویکھو نا، امام بھولے تے کی کہنا ہے؟ اچھی بولو، سارے بولیے، کی کہنا ہے؟ سبحان اللہ۔ ساڈے علاقے چ نا ایک مولانا صاحب، مولانا موسیٰ صاحب، وہ بھول گیا نماز وچ، تے ہن تانوں پتہ بھابی ساڈے بابیاں نوں قرآن بہتا ہوندا ہے، اور سارے بزرگ ہی پیچھے کھڑے نے لین لا کے، تے مولانا صاحب تو بھول گیا نے، تے بابا جی کسے بزرگ نو اینا نہیں پتا بھی مولوی علی بھول جان تے پچھو کی کہیدا ہے۔ وہ موڑے تے ہاتھ رکھ کے جڑے پیچھے سامنے پیچھے کھڑے نے، مولانا دے پیچھے کھڑے ہو کے بزرگ نماز پہ پڑھتے ہیں، کندھے تے ہاتھ رکھ کے کہندے نے اوں ہوں تو بھولن ڈیا ہے۔ اینی دیر نو پھر مولوی صاحب نے ایت پڑھی ہے، تے پھر وہ بھول گیا، تے پھر وہ ایت سیدھی نہ پڑھ سکے، تے بزرگاں نے پھر جناب ہاتھ رکھیا، کہندے تے اوں ہوں کہ مولانا موسیٰ صاحب بھول رہے ہو، نماز وچ بھول رہے ہیں بھی اے نہیں نہ پتا بھی سبحان اللہ کہی دیے، تے مولانا نو اشارہ دیتا بھی اوں ہوں، کندھے تے ہاتھ رکھ کے بھی تو بھول رہے ہیں۔ تیجی یار مولانا صاحب نے ایت صحیح پڑھ لئی ہے، تے پچھوں بابے کو صبر نہیں ہو سکیا، کہندا لے بھی موسیٰ گل بن گئی ہے، لے بھی ہن تو صحیح پڑھ لیا۔ سونو، امام بھول جائے تے پچھوں سبحان اللہ کہی دیے۔ میرے پیغمبر بھی بھول گئے سن، اللہ نے بھلایا ہے، میرے نبی نہیں بھولے، میرے پیغمبر نہیں بھولے، رب نے بھلایا ہے۔ صاف جناب راوی کہندا ہے زور دی نماز ہے یا عصر دی نماز ہے، پڑھانیاں نبی پاک نے 4 رکعتاں نے، تے پڑھا کے 2 تشریف لے گئے نے۔ میرے نبی دا ایک صحابی غالباً ذوالدین رضی اللہ تعالی پچھوں گیا ہے، اللہ دے نبی جی آج کی مسئلہ بڑے ہیں، نماز تھوڑی ہو گئی ہے یا تسی بھول گئے جے، کی مسئلہ بڑے ہیں؟ اللہ دے رسول جی نماز دیاں رکعتاں 4 نے، پڑھائیاں تسی 2 نے۔ آپ فرماتے نے نا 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 نا، میں بھولیا تے نہ نماز تھوڑی ہوئی ہے۔ میرے پیغمبر نو صحابی کہندا اللہ دے رسول تسی 2 پھر رکعتاں کیوں پڑھائیاں نے؟ ادب ویکھو نبی دے صحابہ دا۔ صحابی عرض کردا اللہ دے رسول جی 4 نہیں 2 پڑھائیاں۔ فرمایا واقعی 2 میں پڑھائی؟ جی اللہ دے رسول تسی 2 رکعتاں پڑھا کے تشریف لے کے آ گیا جے۔ میرے پیغمبر صحابی دے نال ٹرے نے، واپس تشریف لے آئے نے، مسجد نبی اندر میرے نبی نے پھر 2 رکعتاں پڑھا دیتیاں نے، سلام پھیرے ہیں میرے نبی نے، فرمایا نہ بشر مثلکم یوحی الی، اوے میرے ساتھیو میں بشراں مثل تہاڈی، مگر میرا تہاڈا فرق ہے وے یوحی لیا، میرے تے وہی کیتی جاندی ہے۔ اگر میں بھول جاواں، امام بھول جائے تے پچھو سبحان اللہ دا لقمہ دے دیا کرو۔ اس واسطے ہن تسی بھی دو نا سبحان اللہ، اونچی کہو نا۔ ہائے میرے آقا دیاں صفتاں پیا کردا زمانہ اے۔ حضرت آپ صاحب نو ٹائم میں دین لگا، جنی دیر سبحان اللہ کڈو کے دواں کا ٹائم نہیں، تے اب میں بیٹھا فجروں بعد ہی درس دین گیا حافظ صاحب، ادھر میرے حل کو سبحان اللہ۔ میرے آقا دیاں صفتاں پیا کردا زمانہ، میرے نہ پڑھو، میرے آقا دیاں صفتاں پیا کردا زمانہ ہونا ہے۔ 500 دن ہونا ہے، یہ مطلب ہے نعتاں نال ہوندے نے، اونج نہیں تسی مسئلے نہیں سن دے۔ ادھر میرے حل ویکھو، میرے آقا دیاں سے ہن بریک نہ لایا جے، میرے آقا دیاں صفتاں پیا کردا زمانہ اے، سب سونے تو سونا حسنین دنانا اے۔ پڑھو خواب، سب سونے تو انہوں اللہ دی قسم لگے جناب
پڑھو سب سونے تو سونا حسنین دا نانا ہے او رب قسم اٹھائیاں نے وچ قرآن دے آئیاں نے رب قسم اٹھائیاں نے پڑھو رب قسم اٹھائیاں نے وچ قرآن دے آئیاں نے میرے کملی رب قسم اٹھائیاں نے وچ قرآن دے آئیاں نے چیخرا میرے آقا دا جمیں حسن خزانہ ہے او کیویں آنکھاں چانور گا جگ سارا جان دائے میرے کملی والے دائے چانوی دیوانہ ہے میرے کملی یاسین بابا جی عبداللہ صاحب ادھر میرے اپنا کیمرہ میرے ال فٹ رکھو میرے کملی والے دا چانوی دیوانہ اوے ابو بکر عمر دی کی شان سناوا میرے آقا دے قدم وچ دوہاں دا ٹکانا ہے میں صدقے تے قربان جاواں میرے پیغمبر نے فرمایا لے یکون للعالمین نذیرا میرے پیغمبر ڈران واسطے آئے اگے تو جو فرماؤ پہلا میرے پیغمبر نے ڈراوائے دیتا ہے اور دوسرے مجرمان دا تذکرہ اللہ نے کیتا ہے فرمایا وَنَحْشُرُهُمْ يَوْمَ الْقِيَامَةِ فرمایا وجوہہم امیّا وبکما وصما مأواہم جہنم کلما خبت زدناہم سعیرا اللہ پاک فرماندے نے آپ دوسرے لگو گندے آنگے انہاں نو میں قبراں چوں نکل دے نال اکھاں تو انا کر دواں گا کنا تو بہرا کر دواں گا زبان تو گونگا کر دواں گا انہاں دے سر نو تھلے نو کر دواں گا تے انہاں دے پیراں نو تے نو کر دواں گا صحابہ اندر کہرام مچ گیا سونیا کنیاں بریاں حالتاں نے بندہ تے اپنے پیراں دے بل چلدا ہے تے قیامت والے دن ہتھاں دے بل میں چلے گا میرے رب نے فرمایا اے ظالمو جنہ دنیا اندر بے خیائیاں کیتیاں میریاں نافرمانیاں کیتیاں اللہ پاک فرماندے نے جنہ دنیا تے میریاں نافرمانیاں کیتیاں میں جڑا رب انہاں نو پیراں دے بل چلان تے قادر ہاں میں قیامت نو انہاں دے گندے گناہاں دی وجہ تو ہتھاں دے بل چلاواں گا میں کہاں گا اوے ظالمہ میں تینوں پیر دیتے سن انہاں پیراں نال چل کے تو مسجد اندر آندا تو انہاں پیراں نال چل کے شراباں دے اڈیاں تے جاندا رہیا ہے اوے میں تینوں ہاتھ دیتے سن انہاں ہتھاں نال تو رب دے قرآن میرے پاک کلام نو پکڑدا تو انہاں ہتھاں نال شراب دیاں بوتلاں پکڑدا رہیا میں انہاں کناں دے نال تو قرآن دی آواز سندا تو انہاں کناں نال چغلیاں سن کے آیا انہاں اکھاں دے نال تو ویکھ کے مسجد دا رستہ آندا انہاں اکھاں نال تو غیر مرمانو تکدا رہیا ہے فرمایا میرے فرشتے موراں لا دیو آج دی زبان نہیں بولے گی آج دے ہاتھ بولن گے ایک کہندا ہے بند کمرے اندر میں ہوواں تے جو مرضی کیتی جاواں مینوں کسے کی پوچھنا ہے میں کہنا میرے سجنا تے دوستا بند کمرے اندر تو کہنا مینوں کوئی نہیں ویکھدا بند کمرے اندر اوے سونیا تینوں او ویکھدا ہی جڑا 9 ماہ
ماں دے پیٹ اندر تینوں ویکھدا رہیا ہے، اے مرد زناکار خدا دیکھ رہا ہے، اے مرد ریاکار خدا دیکھ رہا ہے، جلوت میں کچھ پاس رہا خلق خدا کا، خلوت میں بھی سرکار خدا دیکھ رہا ہے۔ فرمایا تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا۔ آؤ توجہ کرو، میں گل مک دیا مکاواں، ایک واری درود اچھی کر کے پڑھو نا جناب محمد۔ ہن وعدہ انشاءاللہ نماز فجر قضا نہیں کرنی، سارے پڑھو گے نا ماشاءاللہ؟ ہاتھ چکو، سارے چکو، جڑے پڑھ دے نے سارے چکو۔ ماشاءاللہ سواد آ گیا نا، مسیتاں پریاں ہونیاں چاہیدیاں نے، ایتھے ستے ہوندے نے سویرے، ساری رات فلماں، ساری رات ڈرامے، ساری رات کنجر خانے، تے رات گزر دیئے تے جدو رب نو منان دا وقت تمدائے ادوں اے خبیث ہو کے ستا ہے۔ نبی پاک نے فرمایا جڑا بندہ فجر نہیں پڑھدا بندہ خبیث ہے، خبیث۔ جڑا سورج اگن تو پہلا نماز فجر نہیں پڑھدا، نبی پاک نے کی فرمایا وہ بندہ کی ہے؟ او کسے ماں پیاں دی زبان جو پتر نو خبیث کیا جائے ان محلے دار منہ نہیں لاندے، تے جس امتی نو نبی پاک کہنا بندہ خبیث ہے۔ یقین کرو جڑا بندہ فجر دی نماز ضائع کردا ہے سمجھو کہ انہیں اپنا سب کچھ روڑ دیتا ہے، تے جڑا بندہ عصر دی نماز ضائع کردا ہے او دا سب کو جی ڈوب گیا ہے۔ مرنا تے ہے نا، کیوں جی مرنا ہے کوئی نہ۔ اللہ دے پیغمبر نے فرمایا، سنو سنو ذرا دھیان میرے وال، اذا ادخل المیت القبر مسلت لہ الشمس عند غروبها۔ میرے پیغمبر نے فرمایا جدو نیک بندہ دنیا تو جاندا نا تے قبر دے اندر فرشتے جدو آندے نے نا تے آپ فرماندے نے، فرشتے بندے نو اٹھا کے بٹھاندے نے تے کہندے نے دس من ربو کا، او دس تیرا رب کون ہے؟ ایک کہندا ہے حضرت شاکر صاحب بیٹھے نے تشریف فرمانے، پوچھو اللہ جاندا میرے کول دنیا دیاں دولتاں ہون تے اس نبی دی حدیث دے جملیاں تے قربان کر دیاں۔ اذا ادخل المیت، اذا ادخل المیت القبر، فرمایا جدو نیک میت قبر اندر برخزی زندگی اندر منتقل کیتی جاندی ہے، ابن ماجہ دی حدیث ہے، فرمایا مسلت لہ الشمس عند غروبها، تے نیک میت نو بندے نو انجی لگدا ہے کہ جس طرح جناب سورج ڈوبدا پیا ہے، سورج غروب ہوندا پیا ہے۔ میرے نبی فرماندے نے دو فرشتے آندے نے تے بندے نو اٹھا کے بٹھاندے نے تے بندے نو کہندے نے دس من ربو کا، تے فرشتہ کہندا گل سنو مینوں پتہ ہے میرا رب کون ہے، میرا نبی کیڑا، میرا دین کیڑا، میری بھی تے سنو۔ ہاں سنا تو کی کہنا چاہنا ہے؟ اے کہندا میں تانوں ساریاں گلاں دا جواب بعد وچ دواں گا، میری سنو۔ ہاں سنا کی کہنا چاہنا ہے؟ کہندا دعونی اصلی، دعونی اصلی، پڑھو ہاں دعونی، اللہ سانو جملے پڑھن دی قبر وچ توفیق دے، دعونی اصلی، دعونی اصلی۔ اے کہندا مینوں پتہ ہے میرا اللہ کون، میرا نبی کون، میرا رسول تے دین کیڑا ہے، دعونی اصلی، دعونی اصلی۔ انہاں ساریاں دا گلاں دا جواب بعد وچ داں گا، دعونی اصلی۔ او ویکھو سورج غروب ہوندا پیا ہے تے میری نماز ضائع ہوندی پئی ہے۔ بندے نو اے خیال کتھے آئے گا؟ قبر وچ۔ بولو کتھے آئے گا؟ سارے بولیے کی خیال ہے؟ بول دے نہیں جے کتھے آئے گا تے آنا۔ ہائے ہائے کہندا ہے مینوں نماز پڑھ لین دیو تے اس قبر دے اندر اے نماز کہندا پیا مینوں پڑھ لین دیو تے نماز قبر دے اندر کیڑی نماز دا خیال آئے گا؟ بولو کیڑی نماز دا؟ اثر پڑھی ہوے گی تے دھیان آئے گا نا۔ فرشتے کہندے نو اللہ دیا بندیا اوے تینوں ایتھے بھی دھیان نماز دا ہی ہے؟ اوے سجے کھبے ویکھتے سی تو مر گیا تو قبر وچ پہنچے ہیں؟ اچھا یعنی پتہ لگا قبر وچ نیک بندے نو پتہ لگنا ہی کوئی نہیں کہ میں دنیا چاں کہ مینوں دفن کر دیتا گیا تے میں عالم برزخ چ آ گیا۔ او نیکیاں والے بندے نو پتہ لگنا
ادھر میرے ال منہ کر کے کہو نیکیاں کرن والے نیک بندے نو قبر چ جا کے پتہ ہی نہیں رب نے لنگڑ دینا اونوں محسوس ہی نہیں ہونا کہ میں دنیا چ کے قبر چ فرشتے انہوں یاد کراندے نے تو دنیا چ نہیں سجا کھبا ویکھتے سہی تو کتھے میں کیونکہ نبی پاک فرماندے نے ادھے نگاہ تک نیک بندے دی قبر لمبی ہو جاندی ہے نیک بندے دی قبر جڑی نا کھول دیتی جاندی ہے ایک کہندا مولوی جی نال تے ہوندیاں نے تے میں جدوں ماں دے پیٹ ہی ساں ادو تینوں کنے رزق دیتا تے کنے جی میں ماں دے پیٹ دے وچ جدوں تو کچھ بھی نہیں سا جدوں کچھ بھی نہیں سا ماں باپ دے ایک گندے قطرے تو اللہ نے تینوں بندہ بنا دیتا تے تینوں قبر دے وچ او تینوں وسیع و عریض جڑا ہے او اللہ منظر پیدا نہیں کر سکتا تو رب دی قدرت تے جناب تو شک کرنا ہے تے فرشتے کہندے نے دس ہن من ربو کا تے کہے گا بلکہ آپاں سارے کہاں گے ربی اللہ کہاں گے نا انشاءاللہ نبی محمد دین علیہ السلام یاد رکھو قبر وچ دین جناب ربی اللہ او کہے گا جنہیں سجدہ رب نو کیتا ہوئے گا جنہیں قبراں تے سجدے کیتے جنہیں بابیاں دے گٹے گٹے چومے انہوں قبر وچ ربی اللہ کو نہیں ہونا انہوں دینی علیہ السلام قبر اندر نہیں ہونا جنہیں نمیاں رسمہ کٹیاں انہوں دینی علیہ السلام بولو کہنا قبر وچ نہیں آنا جنہیں نبی دے نال کسے ہور دیاں گلاں تے بھی عمل کیتا انہوں نبی محمد ہونا ہمارا داتا الہ اور کیا چاہیے رہنما مصطفیٰ اور کیا چاہیے پڑھو خمیر نڑ ہمارا داتا الہ اور کیا چاہیے رہنما مصطفیٰ اور کیا چاہیے جن کے کہنے سے باب بہشت کھلے ہم کو ان کے سوا اور کیا چاہیے او میرے اللہ جیا نہیں ہور سبحان اللہ کہہ دیو مولوی دا ساکڑا وہ سبحان اللہ میرے اللہ جیا نہیں جنہ دا رب لاوے نا او میرے نال اللہ بولو میرے اللہ جیا نہیں ہور پڑھو میرے اللہ جیا نہیں ہور جے تو بن جائے منگتا اس دا جے تو بن جائے منگتا اس دا آپ نہ تینوں تھوڑ میرے اللہ جیا نہیں آپ پاس ہوندہ بیا میرا سونا سونا نہیں مولوی سے سامنے بیا کہ میرے اللہ جیا نہیں ہو او دا رزق کھامے بندیاں کیوں گیت غیران دو کیوں گیت غیران دے گاوے بندیاں ایکو داتار شاوتے تو لبدا پھرے لاہور میرے اللہ جیا قرآن کہندہ ہے میرے سونے حبیب نے میرے کلام دے ذریعے ڈرایا میرے بولو کلام دے ذریعے اللہ معاف کرے اتھے دے زبانہ ہی اپنیاں کو نہیں اتھے دے بول دے تیری پینڈ نو جی بول دے نا تیری ماں نو گاڑ کر دے نے دو مردی کیا جی میں وابی ہوں نا کیا میں لے سنت ہوں نا میں لے حدیث ہوں نا اور جڑا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث نو مندہ گاڑا کر دے بولو ساڑھے وابی بابے ہی نہیں مان آج تو بعد وعدہ کرو کسی نے گاڑی کڑنی وعدہ ویسے اوکھا ہے ہاں میرے پرا منڈے ہویا سونا گلنا ادھر میرے التیان کرو وہ ایک مولانا نصر اللہ مظفر صاحب دا چھوٹا پائی ہے وہ وچ تقریر پیا کرے تے کہ منڈا ہون دے ہسے پیا اون جی مطلب وہ دا کلاس فیل ہوئے گا آندہ داندنا کٹ یار میں نو بھی آسا ہوں ہی اس واسطے تسی بھی خبردار ہو کے بہو تو میں تو اٹھی جان ان قریب چھڑنے لگا سوا تھرسا سرے تے گانڈے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے کدی کسی نو گاڑ کڑی کوئی نہیں مکے والے نے گال کی تھی وَقَوَ قَالُوا لَوْلَا نُزِّلَ هَذَا الْقُرْآنَ عَلَىٰ رَجُلٍ مِّنَ الْقَرْيَتَيْنِ عَظِيمٍ کہندے نے مکہ تے طائف دو بستیاں نے اگر اللہ پاک نے قرآن نازل کرنا ہوندا عَلَىٰ رَجُلٍ مِّنَ الْقَرْيَتَيْنِ عَظِيمٍ اللہ پاک نے دونوں بستیاں چونکہ امیر تے قرآن نازل کردا کہندے نے وَقَالُوا يَا أَيُّهَا الَّذِي نُزِّلَ عَلَيْهِ الذِّكْرُ علیہ ذکر انک لمجنون کہندے نے کہ اسی تے نہیں مندے تسی اللہ دے نبیوں مگر مجنون ہو
معاذ اللہ پاگل ہو. نبی پاک نے نہ کیا تے فرمایا میرے سونے محبوبہ جنہاں دیاں گلاں دا میں جواب نہ دواں تے مینوں وی رب کنے کہنا ہے. ایک کہندے نے انکا لمجنون تے میرا رب کہندا نون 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 والقلم وما یسطرون. فرمایا نون مینو والقلم مینو قلم دی قسم ہے وما یسطرون قلم جو تحریر کر دیندی مینو اس تحریر دی قسم ہے ما انت بنعمت ربک بمجنون. میرے سونیا تو میری نعمت نال مجنون تے نہیں. وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونَ. سونیا تواڈیاں تے نیکیاں انیاں نے کلمہ لکھ دیاں ٹوٹ جان سیائیاں لکھ دیاں مک جان تواڈیاں نیکیاں تحریر دے اندر نہیں کوئی قلم لے آ سکدی تے رہ گئی نہ ظالمہ دی گل کہندے نے انکا لمجنون. میں کہنا وا انکا لعلی پڑھو وا انکا لعلی وَإِنَّكَ لَعَلَىٰ پڑھو وَإِنَّكَ لَعَلَىٰ تو انہوں سونج پڑھو وَإِنَّكَ لَعَلَىٰ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ. فرمایا سونیا تو انہوں پاگل کہن والے مجنون کہن والے معاذ اللہ اصل دے اندر آپ پاگل تے بے وقوف تے مجنون نے. او میرے سونیا کملی والیا میں تے تینوں اعلی اخلاق دا مالک بنا کے بھیجے آئے. تے کیسا اخلاق نبی پاک دا؟ آپ نے کسے نو کدی ٹوکیا بولو تے توں تے سکی ماں نو گانا کڈنا اور ظالمہ توں دے سکے باپ نو گانا دینا تینوں کتھوں میں مننا کہ تو ایماندار ہے. او ماں باپ جن نے تیرے پیشاب پاڑے کپڑے دھوئے نے او ظالمہ انہاں نو گالیاں دینا ہے. ادھر چلا گیا تے بات لمبی ہو جانی ہے. میں نو ڈر بھی ہوندا ہے پہاڑاں نو. حافظ عثمان شاکر صاحب کو اج میں سبق سنا رہا تے سن رہے نے اے بھی ماشاءاللہ ساڈے پیارے حافظ صاحب حافظ عثمان شاکر صاحب دا میرے نال خاص کر پیارے. اج انہاں کہنا تو لگا رہا تے بس میں پھر اس کندھ نال لگا بیٹھا. ہاں جی میں سنانا میں گل پھر مینوں ادھروں بڑے مطلب کہندے نے پہلے لیکن میں اپنے نہیں کھلا ٹائم نہیں میں تے تسی تے کٹھیاں پی برداشت کیتی ہے تے میں ہن زیادہ تانوں نہیں برداشت ہون دینی. میں تہاڈی پریشانی مینوں نہیں برداشت. بہرحال میں اپنا مسئلہ کمپلیٹ کراں تے پہاڑاں نو ٹائم دئیے. دعا ایک نیتوں کر دیو اللہ تعالیٰ حافظ صاحب دی صحت اندر علم و عمل اندر اللہ تعالیٰ قوت جوانی اندر خطابت اندر اللہ برکت فرمائے. انہاں دا پوت تے ماشاءاللہ ساڈا بڑا میرا بڑا پیارا زید او ماشاءاللہ سعودیہ ہے. اللہ پاک ان دی بھی زندگی دراز کرے آمین کہہ دو. تے میرے پیغمبر نے کدی کسی نے چڑکیا جسے نے کیویں دی بھی گل کر دیتی ہے نا او دی قبول ہی کر لی ہے. جناب نے کو مسکرا کے بغیر رمضان دا مہینہ ایک بندہ آیا تو جو میرے روزیاں دا مہینہ اللہ روزے رکھنے نصیب فرمائے. آ گل بڑی دلچسپ ہے دھیان دریا جے. رمضان دا مہینہ ایک بندہ آیا کہندا سونیا میں لٹیا گیا میں ماریا گیا میں تباہ ہو گیا میں برباد ہو گیا. آقا فرماندے نے کی ہویا ہی جویں ایتھے بیٹھے ہیں نا تے شاکر صاحب نو بندہ آ کے کلا سانو تانوں بھی سناوے تے حضرت نو بھی کہے میں لٹیا گیا میں ہلاک ہو گیا تے اسی کہنا حضرت بھی فرمان گے بھی اللہ دے بندیا ہویا کی آ. نبی پاک نو آ کے کہندا سونیا میں ہلاک ہو گیا ہاں. آپ فرماندے نے کی ہویا ہی کہندا روزہ رکھیا سی بیوی گھر کلی سی تے میرے کو غلطی ہو گئی ہے. میں روزے دی حالت جو عورت کول ٹر گیا میں عورت دے کول چلا گیا تے میرے نبی پاک فرماندے نے کو غلام آزاد کر دے اللہ تیرا گناہ معاف کر دے گا. کہندا غلام کتھوں آیا میں تے ماڑا واں تے میرے پیغمبر فرماندے نے 2 مہینے دے روزے رکھ اللہ تیری غلطی معاف کر دے گا. کہندا سونیا اے بھی نہیں رکھے جانے اے بھی نہیں رکھے جانے. نہیں پانے فرمایا جے کر پھر 60 غریباں نو کھانا کھوا دے 60 مسکیناں نو کھانا کھوا دے اللہ تیری غلطی معاف کر دے گا. کہندا سونیا اے بھی اوکھا کام ہے میں بڑا ماڑا واں تے جے نبی پاک دی تھاں تے ساڈے وچ ہوندا تے کہندا روندا گلاں نو ہر گل نال میں ماڑا واں جا بھج ایتھوں ہر گل. میرے نبی نے انہوں چڑکیا نہیں
ناراض نہیں ہو، فرمایا بہ جا، اللہ کو سبب لائے گا۔ ایک کھجوراں دا ٹوکرا چکیا، صحابی وچوں ایک نبی دا یار آیا، عرض کردا سونیا میں کھجوراں تحفاتن تواڈے واسطے لے کے آیا، قبول فرما لو۔ میرے نبی فرماندے نے کتھے وے غلطی کرن والا؟ کہندا سونیا میں حاضر ہاں۔ فرمایا جا کھجوراں لے جا تے اپنے محلے دے غریباں چ ونڈ دویں تے اللہ تیرا گناہ معاف کر دے گا۔ چاہیدا تے سی پیر محل والے نبی پاک دی گل مندا تے جا کے کھجوراں جا کے ونڈ دیندا تے عرض کردا محبوبہ کی فرمایا جے؟ نبی پاک نے فرمایا میں کیا کھجوراں چوک کے جا کے غریباں چ ونڈ دے، اللہ تیری غلطی معاف کر دے گا۔ تے پولا جہا منہ کر کے آندا سونیا سارے محلے چ میرے نال وڈا غریب ہی کوئی نہیں، اگے سارے محلے چ میرے نال وڈا غریب ہی کوئی نہیں۔ تے میرے نبی او دی گل سن کے ہس کے فرمایا غریب ہی نہیں اجی، غریب ہی کوئی نہیں، میں ہی سب تو زیادہ غریب ہاں، میرے نال بڑا غریب ہی کوئی نہیں پورے محلے اندر۔ تے میرے نبی فرماندے نے جا کھجوراں وی گھر کھا لو تے رب کریم گناہ بھی معاف کر دے گا۔ دعا کرو اللہ سانو بھی انج دا حوصلہ دے۔ ایتھے ساڈے بھراواں چ انج دا بھی حوصلہ نہیں نا، اے تے جناب اگلے دا جار کے ویکھ کے جناب اونوں برداشت نہیں کر سکدے۔ اپنے بھرا نوں رب نے کوئی رزق دتا ہے، یہ کہندا شالا ڈوب بھی جائے، شالا دا بیڑا گرک ہی ہو جائے، شالا تباہی ہو جائے۔ انج نہیں، دعا دینی ہے رشک کر کے، یا اللہ جے اینوں دتا ہی تے مینوں بھی دے دے۔ یا اللہ جے قرآن نال پیار پاؤ گے، اللہ دی قسم قرآن تے بڑیاں بڑیاں تے اثر کردا ہے۔ قرآن تے کسے کافر تے بھی پڑھیا جائے تے قرآن تاثیر رکھدا ہے۔ میں اب واقعہ سناواں تے میں گل مکاواں۔ حبشہ دے اندر میرے نبی نے 20 کو مرد عورتاں اپنے امتی ٹورے نے تے ادھر کیونکہ مکے والے میرے نبی دے صحابہ نو مار دے نے تے میرے پیغمبر فرماندے نے جاؤ حبشہ دے علاقے اندر چلے جاؤ، تے سائیاں دا علاقہ ہے تے سائی تے بادشاہ تے دل دا نرم ہے، او امید ہے کہ تواڈے نال چنگا سلوک کرے گا۔ تے میرے پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم نے ادھروں بادشاہ ادھر ٹوریا اپنے قافلے نو تے امیر جناب جعفر تیار نو بنا کے بھیج دیتا ہے اپنے چچا دے بیٹے نو نال۔ فرماندے نے جعفر امید تے نہیں کیتی جاندی، او کافر لوگ عیسائی کلمہ پڑھ کے تے مسلمان ہو جان گے، انج کر تو عیسائیاں دے ملک اندر چلنا ہے تے سورہ مریم یاد کر لے۔ امید تے نہیں کیتی جاندی، او لا الہ الا اللہ پڑھن گے، مگر ہو سکتا ہے جعفر جے کوئی موقع بن جائے تے انہاں نو سورہ مریم تے پڑھ کے سناویں، ہو سکتا ہے کہ وہ کلمہ پڑھ لین۔ جناب جعفر تیار عیسائیاں دے جناب علاقے اندر پہنچے نے۔ جناب جعفر رضی اللہ تعالیٰ نو ادھروں جناب کافران نے اپنے چمچے مقبر بھی ٹور دیتے تے جناب جعفر تیار جدو پہنچے نے اپنے قافلے سمیت۔ اے عیسائی جناب کافر جڑے گئے نے مکے دے اندروں کہندے نے نجاشی نے انہوں کٹ دے تھوں، انہاں ساڈا بندے نال بندہ نہیں چھوڑیا مکے دے اندر، انہاں نے نواں دین شروع کر لیا، انہاں نے نویں دین دا آغاز کیتا، بھرا نہیں نہ چھڈیا ساڈا۔ تے او جڑا جناب عیسائی بادشاہ بڑا سیاںا ہے، کہندا چپ کرو اللہ دے بندے ہو، کڈن والے ہوئے تے میں کٹ دواں گا، رکھن والے ہوئے تے میں رکھ لواں گا، تسی تے چپ کرو نا۔ اگلے دن جناب جعفر تیار کو رضی اللہ تعالی عنہ عیسائیاں دے دربار تے بادشاہ دے سامنے نجاشی دے پیش ہوئے نے تے نجاشی کہندا تسی کتھوں آئے جے؟ جناب جعفر فرماندے نے اسی مکہ مکرمہ دے اندروں آئے ہاں، تے میرے کول کی لین آئے ہو؟ اوے میرے ملک اندر کی لین آئے ہو؟ آخے مکے والے سانو مار دینے تے تاں سی آئے۔ اچھا مار دینے، تہاڈا جرم کی ہے؟ تے جناب جعفر فرماندے نے ساڈا ہی کوئی جرم ہے، قولوا لا الہ الا اللہ، پڑھو لا الہ۔ اج ساڈا بھی یہ کوئی جرم ہے، حاجت روا خدا ہے، مشکل کشا خدا ہے۔ انا للہ پڑھ چھڑو، سبحان اللہ چا پڑھو،
حاجت روا خدا ہے مشکل کشا خدا ہے سجدہ حرام لوگو بن رب دے ماں سوا ہے پڑھو حاجت روا خدا ہے مشکل کشا خدا ہے ناخن اقرب الیہ من حبل الورید حال بھی لب دا سیڑی بندہ بڑا عجیب پلا دس اس رب تھی کیڑا تیرے قریب ریتا تے چل دی کیڑی ریتا تے چل دی کیڑی ٹھم کے اس دے سن رہا اچھا آج جرم میرا ساڈا جرم لا الہ الا اللہ پڑھنا جناب جعفر نے ایک گل کیتی ہے تے نجاشی بادشاہ کہندا ہے مینوں اے دسو اوے مکے دے آن والے پراونیو مینوں تے اے اگلی گل بھی سمجھا کے جاؤ کہندے لا الہ الا اللہ ساڈا جرم ہے تے اے دسو نا تانوں لا الہ الا اللہ سکھایا کنے میں او تانوں لا الہ الا اللہ پڑھنا کنے سکھایا ہے جناب جعفر فرماندے نے سانوں لا الہ الا اللہ پڑھنا ساڈے نبی نے سکھایا ہے جدوں نبی دا نام جعفر دی زبان تو آیا اے بھی نجاشی جڑا عیسائی بادشاہ ہے اے بھی ایک نبی دا کلمہ پڑھن والا ہے انہیں بھی عیسیٰ علیہ السلام دا کلمہ پڑھیا ہے جدوں نبی دا نام آیا تے سدھا پدراؤ کے ادب نہ بہ گیا نیویاں پا لیاں سو اچھا نبی نے ہاں جی ساڈے نبی نے اچھا جڑا نبی ہوندا ہے او دے وال تے اسماناں والوں وحی لتھ دی ہے او جڑا نبی ہوندا ہے او دے وال اسماناں والوں کلام لتھدا ہے او جڑا نبی ہوندا ہے او دے وال تے اللہ پاک والوں ایتاں لتھ دیاں نے او تواڈے نبی تے بھی کلام آیا کہ نہیں آیا تواڈے نبی وال بھی کوئی ایتاں آئیاں نے کہ نہیں آئیاں جناب جعفر فرماندے نے ہاں بادشاہ وا ساڈے نبی وال بھی ایتاں رب والوں لتھ دیاں نے ساڈے نبی پاک تے بھی اسماناں والوں کلام آندا ہے جناب جعفر رضی اللہ تعالیٰ عنہ ناڑی ذہن اندر سوچ دینے اللہ دے نبی نے فرمایا سی اوے جعفر سورہ مریم یاد کر لے جے موقع بن جائے تے سائیاں نو سورہ مریم تے پڑھ کے سناوی جناب جعفر فرماندے نے بادشاہ وا اوے جے تو آکھے تے میں اپنے نبی تے آن والی ایتاں نہ میں تینوں پڑھ کے سناواں جے تو کمیں تے میں ایتاں نہ سناواں جناب جب بادشاہ کہندا ہاں جی بالکل سناؤ تے وہ جڑے چمچے آئے سن مکبر کہندا نا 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 انہاں کو قرآن نہ سنی انہاں کو کلام نہ سنی جناب جعفر فرماندے نے بادشاہ کہندا چپ کرو اللہ دے بندیو مینوں سن تے لین دیو نا جس اس نبی دا پہ ذکر کر دینے اس نبی تے جڑا کلام آیا ہے او کی کہندا ہے جناب جعفر فرماندے نے میں بسم اللہ کر کے تے سورت مریم دی تلاوت شروع کر دیتی ہے عیسائیاں دا بادشاہ دا دربار ہے میرے نبی دا صحابی قرآن پڑھ رہا ہے وَذْكُرْ فِي الْكِتَابِ مَرْيَمَ اِذِ انْتَبَذَتْ مِنْ أَهْلِهَا مَكَانًا فاتخذت من دونهم حجابا فأرسلنا إليها روحنا فتمثل لها بشرا سويا قالت إني أعوذ بالرحمن منك إن كنت تقيا قال إنما أنا رسول ربك لأحب لك غلاما زكيا قالت أنا يكون لي غلام ولم يمسسني بشر ولم أك بغيا قال كذلك قال ربك هو علي هين ولنجعله آية للناس ورحمة منا
ورحمة منا وكان أمرا مقضيا۔ جناب جعفر فرماندے نے میں کدھر قرآن دی سورہ مریم دیاں ایتاں دی تلاوت ختم کیتی ہے جے میں نظر چک کے بادشاہ سائی نو ویکھے آئے، بادشاہ دا قرآن سن سن کے تے رو رو کے برا ہو گیا ہے۔ بادشاہ روئی جاندہ ہے تے نال کہندا ہے جڑے مقبر پا جناب مکے دے کافراں دے بندے آئے سن، کہندا جب بھج جاؤ ایتھوں میرے دربار دے اندروں، اوے اللہ دے بندے ہو، نہ ایک قرآن جھوٹا ہو سکتا ہے تے نہ ایک قرآن والا نبی جھوٹا ہو سکتا ہے۔ قرآن نال پیار پاؤ، قرآن نال پیار پاؤ گے تے ترو گے تے ڈبو گے نہیں۔ قرآن نال ساڑھے منڈیاں دی تباہی تاں لتھی، اللہ جاندہ ماپیاں تو اج اگے ہوئے پے نے۔ آپ بیڑا گرک کیتا اس موبائل نے، تباہی پھیرتی کراں دے کار بیڑا گرک ہو گیا تے ماپیاں دے گستاخ۔ او جڑا ماں تے باپ تیرے نال پیار کردہ ہے ظالمہ گاڑیاں دینا ہے، نا دیا کر تبارک اللذی، پڑھو ہاں تبارک اللذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا۔ زندگی دا کی پتہ کڑے موڑ تے مک جائے، سانو تے ناوی یقین نہیں ہو، جوتیاں والی جگہ تے بھی پتہ نہیں ٹھوٹ کے سانو جانا نصیب ہونا وے کہ نہیں ہونا۔ موت آئیے کپڑے لا دیتے گئے نے میرے سونے ہو بندے تے، موت آئیے ایک اندہ سی میرے تو بغیر دکان نہیں چلے گی، میرے تو بغیر دنیا دا کاروبار نہیں چلے گا، میرے تو بغیر دنیا دا نظام نہیں چلے گا۔ موت آئیے، موت آئیے ہن کرسی تو اٹھ دیتا گیا ہے، موت آئیے کپڑے لا دیتے گئے نے، موت آئیے کرسی کاروبار والی تے کو ہور بہ گیا ہے، موت آئیے پیسے لکھاں تے کروڑاں انہیں کمائے نے لیکن ہتھاں کسے ہور دے وچ آ گئے نے۔ موت آئیے میرے سونے دی بیوی نے بیوہ ہو کے نکاح آگے کر لیا ہے، موت آئیے اے دی ماں بھی کہندی ہے جلدی جلدی لے جو انہوں قبر دے اندر، موت آئیے باپ کہندہ مینوں پیار بڑا ہے لیکن قبر وچ جان واسطے تیار کوئی نہیں، موت آئیے اے دی بیوی دے تے کلول کر دیئے تے محبتاں تے نچھاور کر دیاں صدقے جان دیئے، لیکن آج اے دی بیوی بھی قبر وچ جان واسطے تیار نہیں، اے دا باپ بھی تیار نہیں۔ ماں اے نہیں کہ چلو میرے پتر نو قبر اندر لجان دے پہو تے 2 گھنٹے مینوں بھی قبر دے اندر لمحہ پا دیو، 2 گھنٹے بیوی کہے مینوں بھی اوتھے جناب 2 گھنٹے ادھر بند کر دیو قبر چ۔ ماں باپ بھی نہیں جاندے، سجن یار بھی نہیں جاندے، بھرا بھی نہیں جاندے، اوے کیڑا قبر وچ جائے گا؟ آپ فرماندے نے الا بثلاثہ انقطعت اعمالہ، او سارے اعمال منقطع ہو گئے، نمازاں پڑھدا سی اجر ختم، قرآن پڑھدا سی اجر ختم، دنیا تے نیکیاں کردا سی اجر ختم۔ فرمایا الا بثلاثہ 3 عمل ایسے نے جڑے مرن تو بعد بندے نو قبر اندر انہاں نیکیاں دا ثواب پہنچدا رہندا ہے۔ پہلا عمل آپ فرماندے نے عمل صدقہ جاریہ، جڑا کو صدقہ جاریہ کر گیا، کو نلکا لوا گیا، کوئی ہو جائے صدقہ جاریہ نیک کام کر گیا، او دا بھی اجر پہنچدا ہے۔ فرمایا اولاد صالح، نیک اولاد، ماں باپ واسطے دعا کر دیئے تے اللہ ڈائریکٹ ماں باپ دی قبر نو جنت دا باغ بنا دیندا ہے۔ تیسرے نمبر تے آپ فرماندے نے علم، جڑا علم چھوڑ گیا دنیا تے، او جوانو فلمہ ویکھو گے اپنے موبائل نو پاک کیجئے، میرا موبائل پکڑو، بخاری تے نو ملے گی موبائل چو، مسلم ترمذی ابن ماجہ، اوے اللہ دے بندے پاک کر اپنے موبائل نو، پتہ نہیں موت کتھے آ جائے تے کیڑے موقع تے کیڑے لمحیاں دے اندر آ جائے، بعد اندر تیرا موبائل صدقہ جاریہ گناہ دا نہ بنیا روے، گندیاں فلماں کڈ، گندے ناچ کڈ موبائل
موبائل چوں قرآن دا ترجمہ رکھ موبائل دے اندر. اوے میرے سونیا اے ہوئی تے پیغام ہے جڑا میں تینو دے کے جاندا پیا واں. زندگی دا کی پتہ میری تہاڈی ملاقات پتہ نہ ہوے نہ ہوئے تے اکو ہی گل ہے کہ اللہ جدوں آخری آئے یقین جانو جڑے بندے اپنے کپڑیاں تے مٹی بھی نہیں سن پین دیندے اج انہاں دیاں قبراں دے نشان بھی نظر نہیں آندے. اللہ جدوں آخری آئے پڑھو ہاں اللہ جدوں آخری آئے سا اللہ پڑھا لا الہ الا اللہ تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا. ماشاءاللہ بڑے ہی احسن انداز میں آپ سے ہم کلام تھے قاری سمیع اللہ ساجد صاحب. آج کے ہمارے پروگرام کے معزز خطیب جن کا آج آخری خطاب تھا لیکن 2-3 دن قبل صدر جمعیت اہل حدیث پنجاب مولانا نعیم الرحمن شیخ پوری صاحب حفظہ اللہ تعالی ان کو کافی چوٹیں آئی ہیں کار حادثے میں اور ان کی اہلیہ بھی زخمی ہے. تو آپ سب احباب ان کی صحت یابی کے لیے بھی دعا کرے کہ وہ آخری وقت تک مجھے یہی کہتے رہے اگر میں چارپائی سے اٹھ سکا تو آپ کے پاس ضرور حاضر ہوں گا. اللہ قائد پنجاب کا پیار اپنے کارکنان کے ساتھ قبول و منظور فرمائے. اللہ انہیں صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے. جلد از جلد اللہ انہیں صحت یاب فرمائے. اور ان کا پیغام تھا کہ میں آپ ساتھیوں سے ضرور ملاقات کے لیے پھر کبھی تشریف لاؤں گا. انشاءاللہ اگلی کانفرنس میں ان کا خصوصی خطاب اور جاندار خطاب ہوگا.